بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج 28 تاریخ ہیگی ہے تے ماشاءاللہ مہینہ ختم ہو گیا، کیونکہ اج آخری دن ہے تے آخری دن تہانوں پتہ ہے کہ کل دی جیہڑا نا ماشاءاللہ بارش وی ہے، نالے اج جمعے دا دن ہے ماشاءاللہ، نالے جمعہ پڑھاں گے تے اللہ دی مہربانی نال اللہ تعالیٰ ہر نوں توفیق دیوے جمعے دی۔ تے نالے انشاءاللہ اج سبزیاں دے وی ریٹ پچھاں گے، کیونکہ کل دی بارش جدوں وسدی پئی نا تے سبزیاں رات نوں فیر نہیں آئیاں۔ تے اج ہن ویکھو جے اللہ تعالیٰ دا کرم فضل ہو گیا، نہ بارش آئی تے فیر تے سبزیاں آن گیاں، نہیں تے فیر کل وی جیہڑا ہے نا بڑیاں تیز تھوڑیاں سبزیاں ہو جان گیاں۔ اج وی کجھ چیزاں جس طریقے تھوڑا جیہا تیز ہوئیاں نیں، کیونکہ کل والیاں سبزیاں پئیاں نیں، اج نویاں تاں بہت گھٹ آئیاں نیں، بہت ہی گھٹ آئیاں نیں۔ تے انشاءاللہ کجھ سبزیاں دے ریٹ، اسی تقریباً گیٹ دے اگے کھڑے ہوئے آں، ایتھے ہی سبزیاں دے ریٹ کجھ پچھ لینے تے کجھ انشاءاللہ اگے جاواں گے، کیونکہ اگے حالات نہیں ہے جان دا، پانی چکڑ اتنا ہیگا کہ اگے نہیں دل کر رہیا جان دا۔ السلام علیکم سر۔ سر، کی حال ہے سر؟ ہو ٹھیک ہو؟ خوش ہو؟ اللہ تعالیٰ دی رحمت آئی ہے، نالے کل سنیا کہ پہلا انشاءاللہ روزہ وی ہے۔ انشاءاللہ۔ اللہ خیر کرے۔ اچھا سر جی، پہلے تاں نیمبو دا کی ریٹ ہے؟ سر، 120 روپے کلو۔ 120 روپے کلو۔ روزیاں چ ایویں ہی رہے گا یا؟ اللہ نے جو موسم ٹھنڈا رکھیا تے انج ہی رہے گا۔ جے گرم ہو گیا تے فیر کم گرم ہو جائے گا۔ کم گرم ہو جائے گا۔ تے کھیرا کی ریٹ ہے سر؟ کھیرا 40 روپے کلو۔ 200 روپے دھڑی ہے۔ 200 روپے کا 5 کلو۔ اللہ تعالیٰ ساریاں نوں توفیق دیوے روزے رکھن دی۔ آمین۔ تے اللہ تعالیٰ جیہڑا نا ساریاں نوں خیر خیریت کرے، رب دی ذات پاک۔ دیکھو مولیاں ہن، مولیاں اوہی 150، 100، 150، 100، اینے دا ہی اکٹھا چل رہیا۔ کیونکہ فی الحال اجے میں گیٹ دے اگے کھڑا، اجے تاں اگے اندر جاواں گے، پتہ لگے گا کہ اندر کی حال منیندا پیا۔ اوئے چھوٹے، کی ریٹ ہے چھولیاں؟ 2500 روپے دھڑی۔ 2500 دھڑی، 500 نوں کلو؟ ہاں جی۔ اینا ہی پیندا ہے، 500 نوں کلو پیندا ہے۔ سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے۔ اچھا سر جی، اک ماڑا بندہ ہے، اوہ کاروبار کرنا چاہندا ہے کہ یار میں چھوٹا جیہا کوئی کاروبار کر لواں، بے روزگاری بڑی ہے۔ مثال اوہ اک ٹماٹر دی دو پیٹیاں لیندا ہے، اوہدا طریقہ کار کی ہے؟ اسلم صاحب، اوہدا طریقہ کار ایہہ وے، روپیہ 1000، 2000 وچ وی پا کے بندہ آ جاوے نا، جی، جی۔ تے کوئی نہ کوئی اپنا نصیب لے کے جاندا۔ لے کے جاندا، ویری گڈ، شہزادہ لگا۔ تے مقصد ایہہ وے، جنے کسے نے آنا ہے نا، اوہنے دو چار آ لین، جیہڑی وی آئٹم لے لینی ہے نا، اوہنے ویچ کے اٹھنا ہے۔ سر جی، کم و بیش وی پنج پیٹیاں دا چلان ہوندا ہے۔ پنج پیٹیاں دے وی چلان کوئی ویچے نا، اج کل پنج پیٹیاں وک جان، روپیہ 500 دا بن جاندا خرچہ۔ ٹھیک ہے نا، جو حالات اج کل جا رہے نیں۔ ٹماٹر کی بھا نے؟ 50 روپے کلو۔ پیٹی کنے دی ہیگی جی؟ 500 دی، 450 دی، 400 دی، 500 دی، 450۔ اڈھا 500 کمائے گا تے اوہ اڈھا کنا دے؟ نہیں، نہیں، مثال جیویں لوک باہر کھڑے ہوئے نا۔ ہاں جی، چھابا، مثال اک چھابا لے لوے نا، چھابے وچ وی اوہ باہر وی رکھ کے بہہ جاوے۔ جتھے مرضی لا سکدے۔ زیادہ زیادہ اوتھے 50 روپے اڈا ہے یا 100 روپے اڈا ہے۔ نہیں، نہیں، اسلم صاحب، 50، 100 والی گل جیہڑی ہیگی نا، ہن تے تہانوں پتہ وے، حکومت بدل گئی ہے۔ اوہ تاں ٹھیک ہے نا، اوہ تاں سر ٹھیک ہے نا۔ ہاں جی، حکومت بدل گئی، ہن تے 500، 1000 توں گل کر رہی ہے۔ سر، باہر فٹ پاتھ تے چلے جاؤ نا، کم سے کم جیہڑا نا 2000، 1500 ایہہ جیب وچ لازمی ہے۔ تسی باہر کتے لانا نا، پہلے مڑیے نوں آنا رابطہ کرنا پینا تہانوں، فیر تہانوں ریڑھی ملے گی اوہدے کول۔ اسلم صاحب، ریڑھی تہانوں دین گے، اوہ 1.5، 2 لکھ روپے ریڑھی دین گے تہانوں۔ گیٹ ہے، اجے تھلے اتردے پئے آں، پتہ کراں گے اگے سبزیاں دے ریٹاں دا وی، کیونکہ تہانوں ایہہ پتہ ہے گند دیکھ لو تھلے، تھلے جیہڑا نا گند بہت زیادہ ہے ایس ٹائم۔ تے اندر جاواں گے تے سبزیاں دا وی پتہ سُر لگے گا کہ اندر جا کے سبزیاں دا کی سُر ہے، کیونکہ پالک تاں اوہی جیہڑا ہے نا 100 روپے دھڑی ہے۔ تے باقی سودے تسی ویکھ لو کہ ایہہ لائناں لگیاں ہوئیاں چھابیاں دیاں، تھوڑا چکڑ ہیگا ہے، اج گاہک وی گھٹ نکلا ہے۔ تے دیکھو، اگر جے اللہ تعالیٰ نے خیر کیتی، بارش رک گئی، تے کل دا حالات فیر کی ہوندا ہے۔ کیونکہ کریلا اجے جیہڑا مہنگا ہیگا ہے، عربی تہانوں پتہ ہے آؤٹ سیزن ہیگی ہے۔ اگے جیہڑی ادرک ہے اوہ 400 روپے ہو گئی ہے، تے تھوم 600 روپے، جیہڑا دیسی تھوم ہے اوہ 1000 روپے دھڑی، 1000 روپے کلو ہے، سوری، 1000 روپے کلو ہے۔ تے انشاءاللہ اگے وی پتہ کرنے۔ سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر جی، بھنڈی کی ریٹ ہے؟ بھائی اکرم، بھنڈی یار 800 روپے دھڑی۔ 800 روپے دھڑی، 160 روپے کلو۔ تے مٹر؟ مٹر 250 جی۔ مٹر 250، ایہو ہی ریٹ چلدا پیا۔ چھولیا؟ چھولیا 800، کچنار 3000، 2500۔ کچنال فیر کی اگے 2600، 2500 تے آئی، فیر اتے چلی گئی۔ بس ایہی ریٹ ہی ہے۔ تے بھنڈی گئی اوہ، بھنڈی 800۔ بھنڈی 800۔ توری 800 دا پیکٹ، 200۔ اچھا، توری وی، توریاں جیہڑیاں نیں اوہ 800 دا پیکٹ ہے، یعنی اوہ وی 5 کلو ہی ہوندیاں نیں تے اوہ وی 160 روپے پیندیاں نیں۔ بس کچنال مہنگی ہے، بھنڈی 160 روپے۔ چھولیا سر کی دسیا جے؟ چھولیا 800 روپے۔ 800 روپے، اوہ وی 150 روپے، 60 روپے کلو ہے۔ اگے ٹماٹر، چھوٹے بھائی، ٹماٹر دا کی ریٹ ہے؟ کی؟ 300۔ 300، 300 دی دھڑی، ایہہ 60 روپے، خالی 60 روپے جیہڑا ہے نا، ایہہ کلو ہے، ٹھیک ہے نا؟ 60 روپے کلو ایہہ پیندا ہے۔ اگے وی انشاءاللہ چیزاں جیہڑیاں نا ماڑیاں موٹیاں کو پچھدے جاواں گے، کیونکہ اج ہین تھوڑیاں جیہیاں گھٹ ہی چیزاں لگیاں ہوئیاں، کیونکہ گاہک فیر نہیں نا نکلدا۔ گاہک نکلدا ہوندا جدوں سکا ہووے کم، تاں فیر گاہک نکلدا ہوندا۔ اگے ماشاءاللہ۔ چھوٹے، کی ریٹ ہے سوانجنا؟ 200 روپے کلو، 1000 روپے دھڑی۔ تے نیمبو؟ 120 روپے، 100 روپے کلو، دو ریٹ ہن جی۔ سر جی، عربی دا کی ریٹ ہے؟ عربی 800 روپے دھڑی۔ عربی 800 روپے دھڑی۔ تے کریلا؟ کریلا صبح 2000 ویچیا، ہن تے جتھے آیا پا دے۔ آہو، ہن تاں جاندے چور دی پگ ہی سہی۔ ایہی گل ہے نا۔ ویسے ویچیا 2000 ہے۔ 2000، 1800، 2000۔ Fresh been? Fresh been 500 روپے دھڑی۔ 500 روپے دھڑی۔ ویکھو جی، جیہڑے دوسرے سودے ہن نا، تقریباً جیہڑے ہن نا، انہاں the rate بس کوئی 10، 15، 10، 15 دا فرق آ سکدا ہے۔ کھیرے دا تہانوں ریٹ اسی پچھا دتا سی، کھیرے the rate 200 روپیہ سی۔ تے ویکھو نا، ایہہ تھلے چکڑ کنا ہے، تے چکڑ دے وچوں لنگھنا پیندا ہے۔ پہلے پیاز the rate this وی، پیاز the rate کی؟ پیاز 450 والا 400۔ 450 والا 400۔ ایہدی کوئی ہور امید ہے تھلے آن دی؟ کیونکہ کل روزہ وی ہو سکدا ہے، ٹھیک ہے نا؟ اتے جان دی ہیگی، تھلے۔ اتے جان دی، تھلے نہیں آن دی۔ پیاز جیہڑا نا، کہندے نیں پیاز پچھے وادھو آ گیا ہویا ہے، لیکن جیہڑا ہے نا پیاز the rate جیہڑا ہے نا، اوہ پہلے 400 سی، اج 400 تے ہی اجے فی الحال تاں ہے، کل دا کوئی پتہ نہیں۔ السلام علیکم سر۔ وعلیکم۔ سر، کی کنڈیشن آئے گی پیاز دی کل؟ کیونکہ کل روزہ ہے۔ کل روزہ ہے، کوئی مہنگا نہیں، اوہی ریٹ ہے، بلکہ سستا ہو سکدا، مہنگا نہیں ہو سکدا۔ اچھا، تیری دعا مبارک ہووے یار، بڑی مبارک ہووے۔ رمضان ہے، اللہ تعالیٰ سب تے کرم کرے۔ ہاں۔ تے چیزاں سستیاں انشاءاللہ ہون، سبزیاں سستیاں ہی نیں، باقی سامان دا سانوں نہیں پتہ۔ اللہ دا شکر۔ اچھا، اج گاجراں کی ریٹ ویچیاں؟ گاجراں ویچیاں نیں بہو جی 150 روپے دھڑی، 250 دیاں دو دھڑیاں، 500 دیاں چار، 1000 دیاں اٹھ، تے توڑا پورا ثابت 600 روپے دا، 52 کلو وزن۔ او شہزادہ۔ VIP وزن، سونا یوریا اک نمبر۔ او شہزادہ لگیا، اے شہزادہ۔ 600 روپے دا 50 کلو، 50 روپے دھڑی پیندیاں نیں۔ اگے ویکھو جی، میتھی دا 200 روپیہ اج ریٹ ہیگا، 100 روپے دھنیا ہیگا، ٹھیک ہے نا۔ اگے جیہڑے چنگے مونگرے ہن نا، چنگے مونگرے، انہاں the rate اج 300 روپے دھڑی ہے، ٹھیک ہے نا، 60 روپے کلو چنگے مونگریاں دا۔ ایدوں اتے مونگرے چنگے نہیں ہونے، کدی وی نہیں آ سکدے۔ بہترین مونگرے۔ لالا، لیاندے کتھوں نیں ایڈے پیارے مونگرے؟ ہیں؟ چھانگے مانگے توں ایہہ مونگرے آئے نیں۔ تقریباً سبزیاں اگے وی جاواں گے، کوئی ایسی چیز رہ گئی ہے تے انشاءاللہ اوہ تہاڈے سامنے لے کے آواں گے اس چیز نوں۔ ساڈی ایہہ کوشش ہیگی ہے کہ کوئی وی چیز ایسی رہ گئی، کیونکہ اج تھوڑا جیہا لگیاں ہوئیاں وی نارمل ہے، فیر اس وجہ نال جیہڑا ہے نا جی، ہن لاہ دیو چھتریاں، اللہ دا کرم۔ کیوں؟ ہاں، کڈا سی گیا نا۔ اگے پودینے، چھوٹے بھائی، پودینے دا کی ریٹ ہے؟ پودینے the rate 30 روپے۔ 30 روپے، پنج گچھیاں نا۔ ہاں جی۔ تے بند گوبھی، او بیٹھا ہویا بند گوبھی والا۔ یار، سانوں تھوڑی جیہی معلومات دے دے بند گوبھی دے بارے۔ پہلاں خربوزہ کھا لے۔ چلو، بسم اللہ، اللہ تعالیٰ زیادہ۔ اچھا، جدوں شام نوں تسی بولی تے لیندے جے، کنے کو دا توڑا زیادہ زیادہ جیہڑا ہے نا، نارمل یا تیز؟ نارمل 500-600 دا، چنگا 800، 1000 دا۔ چنگا 800، 1000 دا۔ دیکھو جی، ایہہ گوبھی، ایہہ گوبھی وی اوہی ریٹ اے؟ ایہہ 400 روپے دھڑی۔ ایہہ 400 روپے دھڑی۔ دیکھو نا، گوبھی بڑی پیاری اے۔ ایہہ 400 روپے دھڑی، ایہہ بند گوبھی اے، ٹھیک اے نا۔ اگے ماشاءاللہ آلو، آلو اجے فی الحال اوسے ریٹ اے، کل دا پتہ نہیں اے، کل دا پتہ نہیں اے۔ آلو فی الحال جیہڑا اے نا اوسے ریٹ تے جا رہیا، 250 روپے دھڑی، 200 روپے دھڑی، کیونکہ نارمل 200 جیہڑا چنگا اوہ 250۔ اجے فی الحال ایہو ای ریٹ جا رہیا۔ ہالے ایہو ریٹ 5-6 مہینے ایہو چلے۔ نہیں سر، کوئی پتہ نہیں، کل ہو سکدا اے تیز ہو جاوے کل۔ نہیں ہوئے گا۔ نہیں ہوئے گا۔ ہاں۔ تے انشاءاللہ کوشش کراں گے جی، اگر کل وی کوئی چیز ایسی تیز ہوئی، تیز ہوئی کیہڑی چیز، تے انشاءاللہ تہاڈے نال بالکل تہانوں اطلاع اوسے وقت مل جائے گی کل، جے اگر تیز ہویا تاں۔ اگر نہ تیز ہویا تے فیر انشاءاللہ فیر اوسے روٹین نال ای چلاں گے۔ ہاں، گوبھی دا اج تھوڑا جیہا تیز ریٹ ہویا کہ اج 100 روپے دھڑی ہوئی ہوئی، اج 100 روپے دھڑی ہوئی ہوئی گوبھی۔ مٹر اوہی 200، 250۔ نہ یار، تنگ نہیں کرنا ویراں نوں۔ ہاں جی۔ ایہہ اج مولی دا کرایہ نہیں وٹیجا، کل روزہ اے۔ کل تساں وٹنے نیں ڈبل۔ ڈبل کہندا، لوکاں نے روزہ کھاندے ای نہیں جے۔ کیوں؟ آہنے کھانیاں ای نہیں۔ نہیں، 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 روزے۔ اگے انشاءاللہ کوشش کراں گے۔ اج پیاز دا وی، پیاز the rate ودھیا ہویا، پیاز the rate ودھیا ہویا، پیاز دا وی انشاءاللہ جا کے پتہ کراں گے۔ اج لگیا بھائی۔ بارش تے مل 100 روپیہ منگدا۔ ہاں جی۔ آہو، آہو۔ کوٹھے نوں ایہہ پانڈی منگن دے۔ ہاں جی، پانڈی۔ لو جی، پانڈی تاں مڑ ہن کہندے نیں جی ساڈے پیر تلکدے نیں۔ اگے پچھے بھاویں 5 من وزن چکیا ہووے، اج اوہ کہندے نیں ساڈے پیر تلکدے نیں۔ اج دے دیو سانوں بھاویں جو کچھ ہو جائے۔ ماشاءاللہ جی، ریٹ اسیں تہانوں تقریباً کچھ چیزاں دا پچھا دتا اے۔